تسی ٹھڈے ہو کے سندے بیٹھے ہو نا سارے، سارے ادیب بیٹھے نیں۔ تے ہن شعر ایویں اللہ کردا جلدی جلدی مک جاندا۔ ہک واری تاڑی مارو نا۔ یقین کرو، میں تاں ساری عمر رسی توں ڈردا ہی رہیا۔ اس سے برکت ہے۔ اج دا ایہہ پروگرام کلچر ڈے they حساب نال ہے، جیہڑا کہ ساڈے کول نہیں ہے، کہ ماں دھرتی دی رہتل دے جداں ورقے پھرولے۔ دو تن شعر سنانے واسطے بھائی جناب۔ ماں دھرتی دی رہتل دے جداں ورقے پھرولے گئے، ترقی دے بلاویں اچ کدائیں کدھاں دے اولے گئے۔ ماں دھرتی دی رہتل دے جداں ورقے پھرولے گئے، ترقی دے بلاویں اچ کدائیں کدھاں دے اولے گئے۔ کدے ڈھاکاں، کدے اینوں، کدے کھوہاں دے پانی گئے۔ کدے ڈھاکاں، کدے اینوں، کدے کھوہاں دے پانی گئے۔ کدے گئے راج گھڑیاں دے، کدے گاون تے سولے گئے۔ اور کدے رتیاں، کدے ماسے، کدے سرسائی دھلدی اے۔ کدے رتیاں، کدے ماسے، کدے سرسائی دھلدی اے۔ کدے گئی اے دوسیری تے کیہڑی پاسے نوں تولے گئے۔ اور خدا جانے بھراواں دا کٹھ چلھیاں تے نہیں دسدا۔ خدا جانے بھراواں دا کٹھ چلھیاں تے نہیں دسدا۔ کدے پیڑھی، کدے پیڑھے، کدے منجیاں کھٹولے گئے۔ خدا جانے بھراواں دا کٹھ چلھیاں تے نہیں دسدا۔ کدے پیڑھی، کدے پیڑھے، کدے منجیاں کھٹولے گئے۔ بڑی توجہ ہے، شعر توجہ نال سننا ہے کہ کدے لیلیٰ تے چاکھڑ گئی، کدے سگل مدھانی دا۔ کدے لیلیٰ تے چاکھڑ گئی، کدے سگل مدھانی دا۔ کدے دوہنی، کدے دوہنے، کدے ددھاں دے جھولے گئے۔ رپڑ جئی فدا بھائی، رپڑ جئی ݙسیندی آ تے گارے وانگ نکلی اے۔ رپڑ جئی ݙسیندی آ تے گارے وانگ نکلی اے۔ بسم اللہ۔ نی رپڑ جئی ݙسیندی آ تے گارے وانگ نکلی اے۔ قدم رکھیا تاں پک ہویا سہارے وانگ نکلی اے۔ رپڑ جئی ݙسیندی آ تے گارے وانگ نکلی اے۔ قدم رکھیا تاں پک ہویا سہارے وانگ نکلی اے۔ سنب سڑ گئے نیں دانداں دے تے ہالی نوں جلوس آ گئی۔ سنب سڑ گئے نیں دانداں دے، سنب سڑ گئے نیں دانداں دے تے ہالی نوں جلوس آ گئی۔ جداں پرتی، جداں پرکھی، انگارے وانگ نکلی اے۔ سنب سڑ گئے نیں دانداں دے تے ہالی نوں جلوس آ گئی۔ سنب سڑ گئے نیں دانداں دے تے ہالی نوں جلوس آ گئی۔ جداں پرتی، جداں پرکھی، انگارے وانگ نکلی اے۔ فدا بھائی، قرضہ ہا میرے سر تے میرے جمن توں پہلے دا۔ قرضہ ہا میرے سر تے میرے جمن توں پہلے دا۔ میری قسمت وی بندیاں دے اتارے وانگ نکلی اے۔ مہربانی۔ قرضہ ہا میرے سر تے میرے جمن توں پہلے دا۔ میری قسمت وی بندیاں دے اتارے وانگ نکلی اے۔ یا تھار سمی تے پیر سڑدن، ایہہ میری دھرتی دے ہیٹھ کی اے۔ سنگی دے پیر سڑدن، ایہہ میری دھرتی دے ہیٹھ کی اے؟ وچ بہاراں دے پتے جھڑدے نیں، میری دھرتی دے ہیٹھ کی اے؟ وچ بہاراں دے پتے جھڑدے نیں، ایہہ میری دھرتی دے ہیٹھ کی اے؟ توجہ کرنی اے جیہڑے بندے شاعری سندے پئین کہ زر دے سپاں دی اکھ ڈراویں توں ٹپا ٹپا حیران بھوئیں دا۔ ایہہ کلچر ڈے the مشاعرہ اے، میں اس واسطے سنا رہیا۔ زر دے سپاں دی اکھ ڈراویں، فدا بھائی، زر دے سپاں دی اکھ ڈراویں توں ٹپا ٹپا حیران بھوئیں دا۔ زر دے سپاں دی اکھ ڈراویں توں ٹپا ٹپا حیران بھوئیں دا۔ سر دے بوٹے تے کاں پھپھڑدے نیں، میری دھرتی دے ہیٹھ کی اے؟ زر دے سپاں دی اکھ ڈراویں توں ٹپا ٹپا حیران بھوئیں دا۔ سر دے بوٹے تے کاں پھپھڑدے نیں، ایہہ میری دھرتی دے ہیٹھ کی اے؟ یار کوئی تاں ہوندا جو پچھلی راتیں خاموش پکھواں دی بولی سندا۔ کوئی تاں ہوندا جو پچھلی راتیں خاموش پکھواں دی بولی سندا۔ کوئی تاں ہوندا جو پچھلی راتیں خاموش پکھواں دی بولی سندا۔ ہمیشہ سینے تے غم اسردے نیں، میری دھرتی دے ہیٹھ کی اے؟ اور خواب لگدے نیں چار موسم تے پنجاں نئیاں دا مٹھا پانی۔ الطاف بھائی، خواب لگدے نیں چار موسم تے پنجاں نئیاں دا مٹھا پانی۔ واسی سدھراں دے ہوکے بھردے نیں، میری دھرتی دے ہیٹھ کی اے؟ یار دل اے دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ دل اے دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ کلچر ڈے اے، شعر ویکھنا اے عاقب بھائی، کہ ہمیشہ چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ ہمیشہ چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ وسی ہووے تاں دیوا کی اے، میں دینہہ بنیرے تے بال رکھاں۔ موڑ، موڑ۔ پتہ لگے نا، مشاعرہ سندے پئے نا۔ بھائی جان، موڑ۔ مہربانی۔ یار، ہمیشہ چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ وسی ہووے تاں ڈیوا کی اے، میں دینہہ بنیرے تے بال رکھاں۔ یار میرے کر سر جو کم کریندن، میں اپنے کر سر ہلائی رکھساں۔ میرے کر سر جو کم کریندن، میں اپنے کر سر ہلائی رکھساں۔ مینوں ویلے نہیں معاف کرنا، جے غریبی زندگی دے سال رکھاں۔ اور فدا بھائی، بڑی توجہ نال، کہ چھنڈی جاواں سفید چڑیاں توں ستاں رچھیاں دی دھوڑ مٹی۔ چھنڈی جاواں سفید چڑیاں توں ستاں رچھیاں دی دھوڑ مٹی۔ کتنے قدراں دا کون سائیں اے، میں سارے بھانڈے اگھاڑ رکھاں۔ یار جھٹھیندا وتناں، کلچر ڈے، گل میری ایہہ ذہن وچ رکھنی اے کہ جھٹھیندا وتناں میں تیرا، دھرتی اے کھوہ نصیباں دا کون گیڑے۔ جھٹھیندا وتناں میں تیرا، دھرتی اے کھوہ نصیباں دا کون گیڑے۔ کیہڑے موڈھے تے ہل پنجالی تے کیہڑے گل تے پنجال رکھاں۔ طوطے چڑیاں تے باغ بلبل، پکھ پکھیرو اداس رہندے۔ طوطے چڑیاں تے باغ بلبل۔ طوطے چڑیاں تے باغ بلبل، ایہہ پکھ پکھیرو اداس رہندے۔ کیہڑا دیسی جواب ستھرا، میں کیہڑی تھارے سوال رکھاں۔ اور ڈی سی صاحب دی نظر شعر کہ عام گل اے، کمبا کے بھوئیں نوں ایہہ لوہے پتھر وگا چھڈسی۔ عام گل اے، کمبا کے بھوئیں نوں ایہہ لوہے پتھر وگا چھڈسی۔ زر دے سینے تے سڑدا بلدا جے ہنج دا انجم نگاہ رکھاں۔ اور کاشی صاحب، جناب ملک سے کہ میں اس ویلے دا بندہ ہاں، اوہ ویلا انج دا ویلا ہا جیہڑا اسی منا رہے ہاں۔ میں اس ویلے دا بندہ ہاں، اوہ ویلا انج دا ویلا ہا۔ اوہ ویلا کیویں دا ہی کہ جداں کہیں نوں کنڈا لگے آ، ساری وسوں پیڑ جاندی آہی۔ میں اس ویلے دا بندہ ہاں، اوہ ویلا انج دا ویلا ہا۔ اوہ ویلا کیویں دا ہی کہ جداں کہیں نوں کنڈا لگے آ، ساری وسوں پیڑ جنیندی آہی۔ ساری وسوں پیڑ جنیندی آہی۔ اس دور دے نکیاں بالاں دا ہک روجھا گڈیاں گڈے ہن، رل مل کے داج جڑیندے ہن۔ مڑ آہر چا کرنا شادی دا، پٹاں تے ڈھول وگاونے چا، ہتھ مہندیاں نال سجاونے چا۔ میں اس ویلے دا بندہ ہاں، سروں لنگھیاں دھپ شپ نہ لگنی۔ ڈر خوف ذری وی شام دا ناہی۔ ماں پچھنا نال دے ویہڑے چوں، میرے بالاں نوں کہیں ویکھیا اے؟ بھڑ پونا آٹا گندی نوں، لگی ساہنا چھوڑ کے بھجدی آہی۔ یار سک مویاں ٹھڈیاں چھاواں توں، نہ ہوندا جگرا ماواں توں۔ سک مویاں ٹھڈیاں چھاواں توں، نہ ہوندا جگرا ماواں توں۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ تے بڑی توجہ، چوکھے سارے بندے اوہ ہن کہ جنہاں ایہہ دور ویکھیا ہے کہ سوہنے ویکھے دور پڑھائیاں دے، ساڈا ٹاہلی ہیٹھ سکول آہی، اساں کڈھ کے بورا بستے چوں، ہک ارلی تھار تے سٹنا چا، ہک قاعدہ ہوندا ہی پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا۔ ہک قاعدہ ہوندا ہی پہلی دا، دوآ بلبل دی تصویر آلا، ہک تختی نال سلیٹ آہی، ہک کاچی ہوونی مٹی دی۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ اور توجہ، فدا بھائی، ملک صاحب، کہ اوہ قلم، خان صاحب، اصغر بھائی، کہ اوہ قلم دوات دا ویلا ہا، اوہ ویلا بہوں البیلا ہا۔ اوہ قلم دوات دا ویلا ہا، اوہ ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور ہاسے، اوقات مطابق چور ہاسے۔ مشتاق عادل کاٹھیا صاحب، اوقات مطابق چور ہاسے، کیویں دے ہاسے کہ ہک بئے دا بوڑا لا لینا۔ اوہ قلم دوات دا ویلا ہا، اوہ قلم دوات دا ویلا ہا، اوہ ویلا بہوں البیلا ہا۔ اوقات مطابق چور ہاسے، ہک بئے دا بوڑا لا لینا۔ مڑ دسنا ونج استاداں نوں، ڈر کوئی نہ لگنا چغلی دا۔ مڑ دسنا ونج استاداں نوں، ڈر کوئی نہ لگنا چغلی دا۔ ٹھٹھ گالھ آ گوڑھیاں سنگتاں دی، لڑ چیچی نال پویندا ہا۔ میں اس ویلے دا بندہ ہاں، جد میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن۔ ہاں واقف گیٹی ڈنڈے دا، میں بانبر قلعہ جاندا ہاں، میں چھول چھپتر کھیڈی ہے۔ میں ساریاں کھیڈاں کھیڈیاں ہن۔ ہاں واقف گیٹی ڈنڈے دا، میں بانبر قلعہ جاندا ہاں، میں چھول چھپتر کھیڈی ہے۔ اوداں کوڈی تے پڑ کوڈی آ، اوداں چرچا ہوندا ای کشتی دا، اوداں چاہ ہن وینی پھدن دے، اوداں گبھرو پنجری چیندے ہن۔ میں اس ویلے دا بندہ ہاں، میں اس ویلے دا بندہ ہاں۔ یار، میں جوگاں واہیاں ہلاں تے، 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 میں گاہ پھلیاں تے گاہیا اے۔ ہئی جوڑ سواد سہاگے دا، کئی واری کنکاں کیریاں ہن، ہتھ نال وشاکھ وی کیتا اے۔ میں گڈے ڈھوئے کھلواڑے تے، سارے پنڈ تے مانجھا وگدا ہا۔ میں ڈٹھا ڈھیری باندی نوں، میں اس ویلے دا بندہ ہاں۔ میں اس ویلے دا بندہ ہاں، جد بہوں ستھری ڈیرے داری آ، ہک ٹاؤن دے وچ سردار ہوندا ہئی۔ اج تاں ہر کوئی سردار ہے نا۔ بہوں ستھری ڈیرے داری آ، ہک ٹاؤن دے وچ سردار ہوندا ہئی۔ اوہدے منہ چوں جیہڑی نکلے آ، اس گل تے پہرا ڈپدا ہا۔ اوہدا رشتہ کون گنیندا ہا؟ اوہدا لام دی لاج لکھیندی آ۔ واہ بھائی۔ بہوں ستھری ڈیرے داری آ، ہک قوم دے وچ سردار ہوندا ہئی، اوہدے منہ چوں جیہڑی نکلے آ، اس گل تے پہرا ڈپدا ہا۔ اوہدا رشتہ کون گنیندا ہا؟ اوہدا لام دی لاج لکھیندی آ۔ یار، اوہدا آپ توں وڈیاں بندیاں دا پیو جتنا قدر کریندا۔ میں اس ویلے دا بندہ ہاں، یار اجے کھلے ہر دے ویہڑے ہن۔ نکیا اک واری بہہ جا۔ اجے کھلے ہر دے ویہڑے ہن، کہیں گھر دی چار دیواری دا، اوداں تھیں دیاں دھیاں بھیناں اچ کوئی فرق کسے نوں نہ دسدا۔ وڈا سانگا ہئی پگڑی وٹی دا، وڈا سانگا ہئی پگڑی وٹی دا۔ دوئی ساجھ آ وکھری گھوڑیاں دی، بھاویں خون دا رشتہ نہ ہوندا، بندے پیو دادے نوں ویہدے ہن۔ میں اس ویلے دا بندہ ہاں۔ یار، میں ایویں گل نہیں کر چھوڑی۔ فیضان، میں ایویں گل نہیں کر چھوڑی۔ میں دوویں ویلے ویکھے ہن۔ اج آیا دور مشیناں دا، او ڈیرے داری مک گئی اے، نہیں لجاں رہیاں لام دیاں۔ میں انجم روز سچیندا ہاں، میں انجم روز سچیندا ہاں، میں کس ویلے دا بندہ ہاں، میں اس ویلے دا بندہ ہاں۔ مہربانی، مہربانی۔